بسم اللہ الرحمن الرحیم۔ اس ڈیرے والے واسطے بھائی طاہر واسطے اور انہاں دے جننے رفاقار نے انہاں تمام واسطے دعا کرنی ہے کہ اللہ تعالیٰ انہاں واسطے آسانیاں پیدا فرمائے اور اسی طرح دے دینی پروگرام کروا دے رہن تاکہ اللہ تعالیٰ دیا رحمت اور برکتہ اس ڈیرے اتے برس دیا رہن۔ ہن بلا تخیل تواڈے سامنے بیان واسطے تشریف لے آندے نے مقرر دل عزیز وعدے شیری بیان محترم جناب حضرت مولانا قاری رضا اللہ صابر صاحب۔ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما اللہم رب زدنا علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا۔ وہ نبی کے جس کے ایک آنسو سے
صحابہ کے دل تڑپتے تھے، وہ نبی کے جس کے ایک آنسو سے صحابہ کے دل تڑپتے تھے، کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جائے گا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، درود و سلام امام کائنات، امام کل ختم الرسول، انسانیت دے معلم اعظم، کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ، آواز نہیں آئی تھوڑی اچھی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، محترم بزرگوں، عزیز ساتھیوں اور نوجوان بھائیوں، ذی وقار علماء کرام، دعا ہے کہ اللہ آج دی میری اس حاضری نو اور تسا تمام احباب دی تشریف آوری نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے محترم بھائی، فاضل نوجوان بھائی محمد طاہر بھٹی صاحب اور اسی طرح حاجی محمد یونس بھٹی صاحب اور دیگر رفقا، نوجوان ساتھی بزرگ، اللہ انہاں ساریاں دیاں محنتاں نو قبول و منظور فرمائے۔ طاہر بھٹی صاحب ماشاءاللہ علماء نہ محبت کرن والے، دین اسلام نہ محبت رکھن والے، جنہاں نے آج اپنے ڈیرے دے اندر ایک عظیم الشان، بہت ہی پیارا اور نرالا پروگرام جدا انعقاد کیتا ہے۔ دعائے کرو کہ اللہ میرے محترم بھائی طاہر صاحب دیاں تمام نیک حاجات پوریاں فرمان اور مشکلات آسان فرمان، اور اللہ انہاں دے مال و جان کاروبار دے اندر برکت فرمان، کہہ دو آمین۔ اب بڑی بات ہے کہ ڈیرے دے اندر پروگرام رکھنا۔ اب پچھلے دنوں دے اندر، پچھلے ہفتے ماشاءاللہ غالباً 11 تاریخ سے مرکزی جامعہ مسجد مولانا حافظ ثناء اللہ مدنی حافظہ اللہ تعالی دی مرکزی مسجد دے اندر الحمدللہ پروگرام ہویا ہے، اور تساں ساتھیاں نے سنیا ہے، جدے اندر آخر تے میرا بھی بیان ہویا ہے۔ اور ایک ہفتے فوراً بعد آج الحمدللہ ڈیرے تے بھائی طاہر صاحب نے پروگرام رکھ چھڑیا ہے۔ اللہ پاک تہاڈا آونا قبول فرمائے۔ تھکتے نہیں گئے؟ ٹھلے ٹھلے بولے جے، من لگدا بھی تھکے بیٹھے ہو، اچھی بولو، تھک گئے ہو نا؟ اللہ اکبر۔ اللہ مینوں بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ توانوں سنن دی توفیق عطا فرمائے۔ غور فرماؤ، میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد، آواز نہیں آئی، صلی اللہ علیہ وسلم لو رب کائنات نے سارے جہان دی رحمت بنا کے بھیجیا، رب رحمان نے سارے جہان دا سردار بنا کے بھیجیا، سید المرسلین
سید الاولین والآخرین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین۔ اللہ پاک نے میرے تے تواڈے محبوب نبی نو سارے جہان دا سردار بنا کے بھیجیا، اور ویکھو نہ ویکھو اللہ پاک نے میرے نبی تے بڑے بڑے انعام فرمائے، لیکن آ ویکھنا اللہ پاک نے امام کائنات نو دو بہت بڑے تاج عطا فرمائے۔ ایک تاج اللہ نے نبوت دا عطا فرمایا، اور دوسرا تاج میرے رب نے ختم نبوت دا عطا فرمایا۔ کیوں دی ایک تاج نبوت دا تے دوسرا تاج ختم نبوت دا۔ ایویں تا نہیں قرآن آندا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ تے کیوں نہ تیرا کاری رضا کہہ جاوے ہو سرحالی دے رہن والے ہو، ارد گرد آن والے ہو، نوجوانوں مسلمانوں پاک نبی دا غلاموں، میں کیوں نہ کہہ جاواں کہ ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا۔ او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا۔ ہن نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ غور فرما لینا اتنیاں عظمتاں تے شاناں میرے رب نے امام کائنات نو عطا فرمائیاں، لیکن صدقے جاواں غور کرنا اللہ پاک نے اس نبی نو یتیم بنا تے شان بڑا عطا فرمایا۔ بچپن نہ میرے آقا دا حال آقا دنیا تے تشریف نہیں نہ لے آئے، او لوگوں باپ دا سہارا ختم ہو گیا، باپ دنیا تو چلا گیا، میرے آقا حالے دنیا تے آئے نہیں، باپ پہلے ہی چلا گیا۔ تے جدو میرے آقا دنیا تے آئے نا، اللہ اللہ اللہ، اس ماں دے دل دے اندر بڑیاں باتاں نے، ماں نا او لوگوں کعبہ دے رب دی قسم اٹھا کے آناوا، ماں ہی ہوندی ہے نا۔ اس ماں دے دل دے اندر بڑیاں بڑیاں باتاں کہ اللہ نے مینوں لال عطا فرمایا، ہیرے ورگا پتر عطا فرمایا۔ ماں دے دل دے اندر بڑیاں باتاں، اے میرا پتر جوان ہوئے گا، میرا ساتھ بنے گا، اے میرا ساتھی بن جائے گا، اے میرا سہارا بن جائے گا۔ اللہ دی قسم اٹھا کے آناوا، لیکن اللہ پاک نے امام کائنات صلی اللہ علیہ وسلم پوری کائنات دا یتیم بنا کے بھیجیا۔ ویکھو لوگو اللہ اللہ بچہ روندا ہے نا تے سارے چپ کران والے چپ کران دے نا، اللہ اکبر۔ بیٹا روندا ہے ماں آنسو صاف کر دیئے، اللہ اللہ۔ بیٹی رووے ماں آنسو صاف کر دیئے، اور بھائی رووے نا
بہنا آنسو صاف کر دیا نے او لوگو اللہ اللہ نواسا روے نانا جان آنسو پوچھ دینا اور جناب پوترا روے تے دادا جان آنسو صاف کر دینے لیکن کائنات دا سردار یتیم کائنات روے ہن آنسو کون پونجے اللہ فرماندے علم یجد کا یتیمن فآوا فرمایا میرا نبی روے میرا اللہ آنسو صاف کر دے اللہ تے کس طرح فرمایا اللہ عمرو کا جند جی او میرا نبی لا عمرو کا میں نو تیری عمر دی قسم لا عمرو کا سونیا میں تیری کنڈ نہیں نہ لگن دینی اللہ اکبر او سنو نوجوانو مسلمانو او پاک نبی دے غلامو اللہ نے کتنا بڑا احسان فرمایا پوری کائنات دے مومنہ تے میرے رب نے احسان فرمایا تے آکھیا کی ہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اللہ فرمانے البتہ تحقیق اللہ نے مومنت احسان فرمایا صدقے جاواں یا اللہ او کیڑا احسان ہے میرے رب نے کی فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بالمؤمنین رؤوف الرحیم اللہ اللہ کیوں نہ پھر میں کہواں اللہ اکبر محبت کے یوں جس نے دریا بہائے بالکل صحیح ہے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھینا جو سر لینے آئے یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھا کے جو اور جواہر لٹائے او خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی اے کون محمد الرسول اللہ میرے آقا دی عمر ویکھو نظرہ بچپن ہے نہ بچپن ماں دے دل دے اندر بڑیاں بڑیاں باتا ہائے کاش آج میرے بیٹے دا ابو عبداللہ جیوندہ ہوندا آج جناب انہوں اٹھا کر کے مکہ دے گلیاں تے بازاراں وچ لے کے انہوں سیراں کراندا ادے حسن دے جلوے لوگانوں وکھاندا ہائے کاش ہن کون ہوے گا جڑا دی یتیمی دا سہارا بنے گا او کون ہوے گا او جڑا اینوں جو نہ کھلونے لیا کر کے دے گا کون ہوے گا جڑا اینوں خوشبوواں لیا کر کے دے گا اللہ اکبر آسمان والا آسمان تے بیٹھ کے فرماندہ ہوئے گا آمنا فکر نہ کر بچہ تیرا ہے پر محبوب نبی تے میرا ہے
آمنا فکر نہ کر بچہ تیرا ہے پر محبوب نبی تے میرا ہے نی آمنا تو کیوں فکرہ کرنی ہے اگر انہوں فرمایا کھلونے دی لوڑ پئی میں رب آسمان دے چانوں کھلونا بنا دیاں گا آمنا فکر نہ کر اگر انہوں خوشبوواں دی لوڑ پئی میں رب دی پسینے نو کستوری تے امبر نالوں ود کے خوشبودار بنا دیاں گا آمنا فکر نہ کر میں دی ایک انگلی دے اشارے نال چند دو ٹکڑے کر کے گرا دیاں گا آمنا فکر نہ کر میں دی انگلی دے اشارے دے نال درختاں نو چلا دیاں گا آمنا فکر نہ کر اللہ اللہ میں دی ایک بے دی جناب اللہ اللہ پتھراں کولو سلامیاں کروا دیاں گا آمنا فکر نہ کر میں ایدیاں پنجاں انگلاں وچوں 5 نہراں جاری کرا دیاں گا اور رب دی قسم ہے تے کیوں نہ کہواں وجہ آسا تعجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا وجہ آسا تعجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا اوے 5 انگلاں چوں چلیاں 5 نہراں او 5 انگلاں چوں چلیاں 5 نہراں اے انگلاں نی ساڈے پیر دیاں اوے اہل حدیثاں کولوں سن سجنا اوے اہل حدیثاں کولوں سن سجنا جی گلاں سننا نشیماں دے ویر دیاں او جدی عمر دی قسم اللہ کھاوے جدیاں انگلیاں چاننوں چیر دیاں اب ویکھ لینا ایکو بھی ویلا آیا کہ ایک لیلہ تے 1.25 سیر دانے تھی جابر دے گھر ایک لیلہ تے 1.25 سیر دانے سی 1200-1300 فوجیاں کھانے سی او تھکیا ہانڈی کنالی دے وچ سونے تھکیا ہانڈی کنالی دے وچ سونے بھکھا نکلیاں ککھا نکلیاں سارے لشکیر دیاں اہل حدیثاں کولو سن سجنا جی گلاں سننیاں بدر منیر دیاں اور جدی عمر دی قسم اللہ کھاوے جدیاں انگلیاں چاننوں چیر دیاں غور فرما لیلا فرمایا آمنا فکر نہ کر خوشبوواں دی لوڑ پئی میں رب فرمایا دے پسینے نو کستوری تے امبر نال ود کے خوشبودار بنا دیاں گا اور لوگوں کا بد رب دی قسم اٹھا کے انوا مسلم دے اندر روایت موجود ہے میرے محبوب نبی دا فضائل باب مسلم دے اندر موجود ہے صحیح المسلم دے اندر حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا میرے آقا آرام فرما رہے نے اللہ اللہ چمڑے دا گدا ہے میرے آقا آرام فرما رہے نے اللہ اللہ میرے آقا دا پسینہ موتیاں دی طرح اے جناب ٹپک ٹپک کے گدے تے ڈگی جا رہے آئے ام سلیم ایک شیشی لے کے نا او دے اندر پسینہ بند پئی کر دی ہے میرے آقا علیہ السلام بیدار ہو گئے آقا فرمانی ام سلیم ایک ہی پئی کر دی ہے سونے پیارے محبوب
میں تہاڈا پسینہ شیشی وچ بند پئی کرنی آ نی سلیم ایدی کیڑی لوڑ پہ گئی ہو تے سلیم جڑا جواب دیندی ہے نا او سرحالی دے رہن والے ہو نوجوانوں مسلمانوں او پاک نبی دا غلام ہو میرے نبی نے کی میرے اللہ آقا نے کی فرمانی سلیم کی پئی کر دی ہے جو سلیم نے جڑا جواب دیتا آنی سونے تہاڈا پسینہ میں شیشی وچ بند پئی کرنی آ کہ ساڈے گھر جدوں مہمان آن گئے میں شیشی دا ڈھکنا لا کے الگ رکھ دیاں گی تہاڈے اس پسینے دی خوشبو دے نال میرا سارا گھر معطر ہو جائے گا ماشاءاللہ ماشاءاللہ کیوں بھئی ایہو جا کوئی پیر لبنا دے جدے پسینے وچ بھی خوشبو آوے یا کوئی وکھاؤ جاؤ کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا وا کائنات دے اندر کوئی انجدہ انسان وکھاؤ جدے پسینے تے خوشبو آوے اگر کائنات وچ ہے تے صرف وہابیاں دا پیر ہے بدر منیر ہے شیما دا ویر ہے وہ کون ہے محمد الرسول اللہ کہہ دو صلی اللہ اللہ جدہ پسینہ بھی آلہ بولو پسینہ بھی سارے بولو پسینہ بھی اور جدہ جناب آسینہ بھی تے جدہ شہر مکہ تے مدینہ بھی اللہ تو انہوں مکہ بھی لے جاوے مدینہ بھی لے جاوے اچھی کہو آمین اللہ منا شراح لوگو سینہ میرے پیر دا اللہ منا شراح لوگو سینہ میرے پیر دا وعد کا ستوریوں پسینہ میرے پیر دا وعد کا ستوریوں پسینہ میرے پیر دا او جیڑی گلی کیا ساری گلی مہکا گیا جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا او جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا بھلی ہوئی قوم نو سدھے راہ لا گیا بھلی ہوئی قوم نو سدھے راہ لا گیا مدنی دے لباں تے کلام رب دا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا سارے جگ دا سارے جگ دا اور جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے رب دی سو جنتی مہمان ہو گئے او نوجوانوں میرا آقا جس گلی وچوں لنگ جاندے او گلیاں تے بازاراں خوشبو نہ مہک اٹھ دیاں اج تے بھی دنیا آندی ہے نا کہ میرے آقا تشریف لے آئے کدوں جناب صرف 12 ربیع الاول لوگ آندے نے آ گئے مرحبا مرحبا اہلا و سہلا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا نے آقا تشریف لے آئے اس گلی وچوں گزر گئے اے جناب پاکستان وچ آ گئے شہر قصور وچ آ گئے لاہور وچ آ گئے چلدیاں اگے چلے جاؤ اللہ اللہ ہاں سارے شہراں وچ آ گئے کعبہ دے رب دی قسم کوئی گلی بازار نہیں میں کیا کیوں اے جھوٹ ہے اور میرا آقا جتھوں لنگ جاوے اللہ او گلیاں تے بازار بھی خوشبو نہ معطر کر دیندا ہے کیوں میں جتھوں آقا گزر جامن او بازار او گلیاں مہک اٹھ دیاں نے اللہ
تے جتوں آقا دا گزر نہیں اونا گلیاں چ کوئی مہک بھی غور فرما لینا تے سینہ بھی آلہ تے پسینہ بھی آلہ تے فرما آمنا فکر نہ کر اگر ادا دل کیتا سیر کرن لو میں رب ایہو جئی سیر کراواں گا کہ فرمایا آمنا کائنات دے اندر کوئی انسان انج دی سیر نہیں کر سکیا نہ قیامت تک کر سکے گا تے رب نے او سیر کرائی کہ نہ بولو قرآن آندا سبحان الذی اسرا کہو سبحان اللہ سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير تے کیوں نہ کھتا ہادی شان والیا فلکاں تے جان والیا تاہا دی شان والیا فلکاں تے جان والیا شان تیری بلے بلے شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب بھی درود گھلے رب بھی درود گھلے دشمناں دے پیراں تھلے دشمناں دے پیراں تھلے چادراں بچھان والیا تاہا دی شان والیا فلکاں تے جان والیا شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب بھی درود گلے رب بھی درود گلے دشمناں دے پیراں تھلے دشمناں دے پیراں تھلے چادراں بچھان والیا فلکاں تے جان والیا تاہا دی شان والیا فلکاں تے جان والیا کیڑا سونا نام تیرا اچا ہے مقام تیرا کیوں میں کوئی مقابلہ کر سکتا ہے بولو بولو کیڑا سونا نام تیرا اچائی مقام تیرا سچائی کلام تیرا سچائی کلام تیرا ایتا سنان والیا فلکاں تے جان والیا تاہا دی شان والیا فلکاں تے جان والیا تذکرے نے عام تیرے ہوندے صبح شام تیرے تذکرے نے عام تیرے ہوندے صبح شام تیرے اور تذکرے نے عام تیرے ہوندے صبح شام تیرے بادشاہ غلام تیرے بادشاہ غلام تیرے بکریاں چران والیا فلکاں تے جان والیا تاہا دی شان والیا
فلکاں تے جان والیا میرے رب نے ایویں تے نشانہ تا فرمایا قرآن دا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک قرآن میں نہیں کہہ رہا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى افتمارونہ علی ما یرا ولقد رآہ نزلۃ اخری عند سدرۃ المنتہی عندہا جنۃ المأوی اذ یغشی السدرۃ ما یغشی ما زاغ البصر وما طغی لقد رآ من آیات ربہ الکبریٰ ایک ہی ہے میرے مصطفیٰ دا شان ہے یا اللہ اتنی شان والا اتنی عظمت والا اتنے مقام والا نبی بنا کے تے پھر بھی انہوں روا رہے ہیں اللہ فرماندے نے میں اپنے نبی دی سیرت تو آڈے واسطے نمونہ بنا چھڑی ہے میرے نبی دی پوری زندگی تو آڈے واسطے بہترین نمونہ بن گئی ہے یا اللہ کی نمونہ میرے نبی فرماندے نے قرآن آندے فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا اور سنو نوجوانوں اللہ تواڈیاں جوانیاں وچ برکتاں فرمائے کدی یاد کیتا کرو گے کہ کوئی پردیسی خوشاب تو چل کے آنے والا اے جناب ساڈی سرحالی دے اندر رب دا پیغام پہنچان والا رب دا قرآن سنان والا آمنہ دے لال دا شان سنان والا رسول اللہ دے آنسو دا عنوان سنان والا اور سنو نوجوانوں رب دا قرآن آندا فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا فرمایا ہنسیا تھوڑا کرو رویا بہتا کرو کیوں اس بات میرے آقا فرماندے نے رون نال دل مردہ ہو جاندے نا رون نال ایجنا زیادہ ہسن نال دل مردہ ہو جاندے نا تے رون نال عبادت دے اندر مزہ ہی بڑا ہوندا ہے اللہ اکبر رومن نال جدو بندہ روندا ہے نا روندا ہے اللہ اکبر تے فرمایا عبادت مزہ ہی بڑا ہوندا ہے نا تے جدو بندہ جناب ہنسدا زیادہ ہے نا میرے آقا فرماندے نے دل مردہ ہو جاندے نا اس واسطے قرآن نے بار بار سمجھایا میرے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عمر جدو جناب 6 سال دی ہوئی نا میرے آقا دی والدہ بیمار ہو گئیاں نے اور لوگوں ماواں دا پیاری انوکھا ہوندا ہے نا ماواں دی محبت انوکھی ہوندی ہے نا اللہ دی قسم اٹھا کے نوا اے میرے پیغمبر دی مائی ہے اللہ آمنہ دی اللہ آمنہ میرے پیغمبر دی والدہ
محترمہ دل دے اندر میرے آقا ویکھ رہے نے ہائے اللہ میری والدہ نو شفاواں عطا کر دے اور لوگوں ایک پردیس ہے نا پردیس دا علاقہ ہے اپنا وطن ہی نہیں نا بے وطن ہے اور وطن بھی پرایا ہے تے ماں بیمار ہو جاندی ہے میرے محبوب نبی ماں دے سرانے بیٹھے ہوئے نا اللہ اکبر ادھر ماں نو ویکھ رہے نے ماں بیماری دی حالت دے اندر ہے تے ماں جیڑی ہے نا اپنے لال نو ویکھ رہی ہے اللہ اکبر فرمانے نے چھم چھم ہندو او باہر آیا تے باتا درد سنایا اسی یتیم محمد کو لو اور لگیا کرن جدائیاں میرے آقا علیہ السلام دی والدہ محترمہ آنے نہ مکہ دور تے دور مدینہ تے پچھا خبر نہ کوئی وچ پردیس مقدر والی اور بات برابر ہوئی او کیڑی بات مقدر والی ہے قرآن آندہ کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور توجہ فرما لینا فرمانے ایک یتیم دوجا پردیسی تے رب نو معلوم حالا وچ پردیساں کیویں آیا اے وقت جدائیاں والا او بھائیو کیسا عجیب منظر ہے میرے آقا دی والدہ محترمہ بیماری دی حالت وچ تے میرے آقا اللہ اکبر ماں نو ویکھ رہے نے تے ماں اپنے پتر ال ویکھ دی ہے تے پتہ کی آندی ہوئے گی آندی ویکھنے اساں نصیب نہ ہویا او تیرا بلند ستارہ ویکھن گیا سونی صورت ہے او تیرا باپ پیارا تے جاندیاں ماواں دعاواں دیندیاں نے نا اے ماں دے دل دے اندر بڑیاں باتاں بڑیاں فرمائشاں بڑیاں خواہشاں ہر ماں دے دل دے اندر باتاں ہوندیاں نے میرا پتر جوان ہوئے گا سونا جوان چڑیل جوان ہوئے گا میں اپنے پتر دی منگنی کران گی میں اپنے پتر دی خوشیاں ویکھاں گی میں اپنے پتر دا ویاہ کران گی اللہ
اللہ میرے بیٹے نو دھیاں پتر عطا کرے گا، میں اپنے جناب پوتریاں پوترے ویکھاں گی، اے ماں دے دل دے اندر بڑیاں بڑیاں باتاں، لیکن ویرو مرضیاں کیتیاں چلدیاں نے۔ قرآن دا وما تشاءون الا ان یشاء اللہ۔ شان مصطفیٰ، شان مصطفیٰ، قاری رضا صابر صاحب، قاری رضا صابر صاحب، بابا طاہر پٹی۔ انل عمر تیری وچ برکت ہووے تے بہت دعا فرمائی، ویکھ نہ گیا اے بابل تینوں تے ٹر چلی اجمائی۔ او ویرو کعبہ دے رب دی قسم اٹھا گیا نواں، میرے آقا دی والدہ بچپن دے اندر ہی دنیا تو جدا ہو گئی، میرے آقا دی اکھاں وچ آنسو جاری ہو گئے تے قرآن دا فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا۔ رسول اللہ کے آنسو ہنسیا تھوڑا کرو، رویا بہتا کرو، وہ نبی کے جس کے آنسو سے صحابہ کے دل تڑپتے تھے، کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جائے گا۔ ہن ویکھنا میرے آقا دے دادا جان نے پرورش شروع کر دیتی، میرے آقا دے دادا جان اپنے کول جناب بٹھاندے، اپنے نال سلاندے، رات نو اپنے نال سلاندے، اپنے نال کھلاندے، اپنے نال پلاندے اور اپنے نال ہی بٹھاندے۔ ایک ویلا آیا اے محبتاں کرن والا دادا، اور ویرو دادیاں نو پوتریاں نا پیار ہی بڑا ہوندا ہے نا۔ اللہ اکبر، میرے آقا دے دادا جان دیاں جدائیاں دے ویلے آئے، میرے آقا دی آنکھاں وچ آنسو جاری ہو گئے۔ قرآن آندا فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا۔ ہنسیا تھوڑا کرو تے رویا بہتا کرو۔ دادا تو بعد میرے آقا دا چچا جان ہے سردار ابو طالب، اللہ اکبر اللہ اکبر۔ اے جناب دادا عبد المطلب چلا گیا، ہن جناب پیچھے کون رہ گیا؟ آپ دے چچا سردار ابو طالب، انہوں نے پرورش کی تھی۔ میرے آقا جوان ہو گئے، اور چڑیل جوان ہوئے نا، اللہ اللہ غور فرما لینا۔ اور جوانیاں میرے آقا دیاں کہو دیاں جوانیاں، اور نوجوانوں اللہ تو آڈیاں بھی جوانیاں سونیاں بنا دے وے۔ آج میں کئی نوجوان ویکھے نا، اور جڑے اپنی جوانیاں نو برباد پہ کر دینا۔ آنا نوجوانا او بھی جوان سینا، جس جوان نو ایک بادشاہ دی بیوی اندر 7 کوٹھیاں وچ لے کے داخل ہو جاندی ہے تے دروازے بند کر دی جا رہی ہے، تالے لاؤندی جا رہی ہے تے آخری کوٹھی وچ جا کے تے آندی کی ہے تالک وے یوسف میرے وال تک، وے یوسف حسن دا تو بھی سونا ہے پر گھٹ میں بھی کوئی نہ، وے یوسف میرے وال تے تک، پر میرا یوسف اس وال خیال بھی نہیں کردا۔ اور سرحالی دے رہن والے نوجوانوں، اج دی میری بات گھر
گھر پہنچا دو انہاں نوجواناں نو پہنچا دو اللہ دی قسم اٹھا کے آنا وے یوسف نا اور سونیاں جوانیاں والا سونے حسن و جمال والا دروازے بند کر دی جا رہی ہے برائی دی دعوت دے رہی ہے تیسرا بندہ بھی کوئی نہیں جدو اندر داخل ہوئی نا تے جناب پتہ کی آندی ہے ان کر کے او دا بت پیا ہویا کول اور جنوں اپنا خدا تے رب من دی سی نا اس بت دوتے اپنا چیلا پا دیندی ہے ان کر کے اتے بھوچھن پا دیندی ہے چیلا پا کے دوپٹا پا کے جی آندی یوسف ہے ہی تلک یوسف میرے والتے تک تے نبی یوسف پتہ کی فرماتے نے آکی کی تیو آنی وے یوسف اسی جناب کام میں ہو جا لگیاں کرنا مینو اپنے رب کو ڈر آ کے آئے مینو رب کو شرم آ گئی ہے میں اپنے رب دے دوپٹا پا چھڑیا ہے میں کپڑا پا چھڑیا ہے تے جڑا جواب دیتا سرحالی دے رہن والے ہو نبی یوسف نے پتہ کیا نے بی بی اور تیرا رب انہاں کپڑیاں دوپٹیاں نال تے چھپ سکدا ہے نا پر میرے عرش والے رب دا تے کوئی بوا بندی نہیں نہ کر سکدا نعرہ تکبیر نعرہ تکبیر اللہ صابر صاحب تیرا رب صابر صاحب تیرا رب انہاں کپڑیاں تے دوپٹیاں نال چھپ سکدا ہے پر میرے رب دا کوئی بوا بند نہیں کر سکدا تے آندی ہے تلک وے یوسف سا میرے والے تک سونا تو بھی ہے کاٹ میں بھی کوئی نہ تے نبی یوسف نے جڑا جواب دیتا ہے اور نوجوانوں اللہ دا واسطہ دے کے قاری رضا اللہ صابر کہندا دے آج دا اے پیغام اپنے کلیجے دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ آج دماغاں دے اندر منقش کر کے لے جاؤ سیدنا یوسف کی فرما دینے قال معاذ اللہ نی بی بی تو آنی میرے وال تک نی کملی تھی گئی ہے میں تیرے وال تکاں یا اپنے تکن والے رب وال تکاں قال معاذ اللہ اللہ اکبر اے جوانیاں نبی یوسف دیاں آ نوجوانا تو بھی جوانیاں سام لے میرا پیغام آج دا نوٹ کر لے چلو اور گل نہیں نا میرے قاری رضا اللہ صابر دی اے ہوئی گل نوٹ کر لے آج جوانیاں سام لے تے جوانیاں سام لے میں گا رب دی قسم ہے آج جوانیاں میں عبادتہ کر لے جو میں میرے محترم بھائی محمد طاہر بھٹی نے کنا بڑا اہتمام فرمایا کھانے دا التظام کیتا دعوت دیتی اشتہارہ چھپائے اور عبدالحمید محمدی نو رائے ونڈ تو بلایا اور جناب توانو پیغام دے کے دعوت دیتی ہے کیوں اس بات ہے کہ ایک پیغام لوگاں تک پہنچ جائے آج دی کانفرنس دا اے پیغام نوٹ کر کے لے جا اپنے کلیجیاں تے لکھ کے لے جا اللہ اللہ جوانا ان جوانیاں نو برباد نہ کر اللہ دی قسم ہے او بی بی اندر جناب بادشاہ دی بیوی ہے مال بھی عام ہے دولت بھی عام ہے سرمایہ بھی عام ہے ہیرے جواہرات بھی عام ہے سونا بھی عام ہے سب کچھ عام ہے لیکن نبی یوسف کی اندر نے قال معاذ اللہ آنا غور فرما میرے نبی نے کی فرمایا آقا فرماتے نے قیامت دا دن ہوئے گا اس نوجوان نو اللہ بلائے گا اللہ فرمائے گا بلاؤ اس نوجوان نو اور جڑا جوانی دے اندر میری عبادتہ کرتا رہا اور جوانیاں وچ جاگدا رہا جوانی وچ جاگ کے مینوں مناوندا رہا جوانی وچ جاگ کے راتاں نو
سجدیاں وچ ڈگ ڈگ کے روندا رہیا آنسواں دیاں لڑیاں پروندا رہیا اج اس نوجوان نو بلاؤ اور جس نوجوان نو ایک عورت نے کہا آ میرے نال برائی کر لے آ میرے نال بے حیائی کر لے آ میرے نال بدکاری کر لے میں تینوں سرے عام دعوت دینی ہاں تے اے نوجوان کی آندا ہے انی اخاف اللہ مینو اللہ دا ڈر لگدا ہے کیدا ڈر ہے بی بی مینو اللہ دا ڈر ہے میرے نبی نے فرمایا دن قیامت ہے ایہو جی جوانیاں سامن والا نوجوان اللہ فرمان کے بلاؤ اس نوجوان نو اور جن نے آکھیا مینو اللہ دا ڈر لگدا ہے تے جوانی وچ شیطانی کام نہیں کیتا بے حیائی بدکاری دے کام نہیں کیتا اس نوجوان نو بلاؤ اللہ سونے دینا کی ہے فرمایا اج میں انہوں اپنے عرش دا سایہ عطا کرنا ہے اللہ انہاں نوجوانوں اپنے عرش دا سایہ دے دینگے جنہ جوانیاں بچائیاں میرے آقا چڑی الجوان نہیں نہ ہوئے حالے جوانی آ رہی ہے نا اللہ اکبر لیکن میرے آقا اپنے چچا نال ایک سفر جا رہے نے تے اتھے جناب ایک بوڑھا بابا رہ رہا ہے او ویندا کی ہے اللہ اکبر ایک قافلہ آ رہا ہے اور ایک بچہ ہے نا جدھر جدھر بچہ جاندا ہے کوئی پتھر ایسا نہیں جڑا انہوں جھک کے سلام نہ کرے کوئی درخت ایسا نہیں جڑا دی طرح جھکیا نہ ہوئے آسمان تے جناب ایک بدل دا ٹکڑا ہے جڑا اوپر سایہ کر دیا ہویا نال نال چل رہا ہے اے بابا پریشان ہو جاندہ ہے کہ ایسے قافلے دے اندر ایسی کون عظیم ہستی ہے اور جدے واسطے قدرت والے نے اتنا بڑا اہتمام فرمایا ہے جدو قافلہ قریب آیا نا اے بابا جلدی نال اپنے مکان دی چھت اتری ہے تے آگے پتا کی آندہ ہے آندہ او قافلے والے او میں نو ایک گال دسو اے قافلہ کتھوں آ رہا ہے قافلے والے نے کہا اے قافلہ اے مکے وچوں آ رہا ہے پھر دوجا سوال کردا ہے آندہ او قافلے والے او اس قافلے دا امیر کون ہے لوگاں نے اشارہ کیتا سردار ابو طالب وال نبی پاک دے چچا وال اشارہ کیتا بابا تیسرا سوال کردا ہے آندا او قافلے والے او مینوں اے تے دسو اس لڑکے دا نام کی ہے لوگاں نے دسیا ادا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم ہن بابا چوتھا سوال کردا ہے آندا او قافلے والے ہو اے تے دسو لڑکا کدا ہے ادا باپ کون ہے پہلے سارے قافلے والے جواب دے رہے سن ہن جناب سردار ابو طالب غصے نہ بولے آندے نو بابا تو بار بار سوال کیتی جا رہا ہے دس کی کہنا چاہنا ہے اے میرا بیٹا ہے میرا بیٹا ہے اے بابا ایک چہرہ ایک نظر اے سردار ابو طالب وال ماردا ہے دوسری نظر آمنہ دے لال دے سونے مکھڑے وال ماردا ہے تے آندا ابو طالب تسی آندے ہو میرا بیٹا ہے لیکن میری انجیل دیاں بشارتاں دیاں نے انہوں یتیم ہونا چاہیے ہے تسی آندے ہو میرا بیٹا ہے لیکن انجیل آندی ہے نو یتیم ہونا چاہیے ہے ابو طالب میں تیری مننا یا اذ جناب انجیل دیاں بشارتاں دے ایمان لے آواں ابو طالب دی اکھاں وچ آنسو جاری ہو گئے سردار ابو طالب رو کے آندے نے بابا واقعی ہے یتیم ہے میرے بھائی دا بیٹا ہے تے جناب جیڑا چچا ہویا کردا ہے نا
او بھی تے باپ دی جگہ ہوندا ہے نا اے واقعی یتیم ہے میرے بھائی دا بیٹا ہے اللہ اللہ ابو طالب دی اکھاں وچ آنسو نے اور لوگوں غور کرنا آنے لے تنو کیویں پتہ لگیا اینو یتیم ہے کہنے لگا میں دے اوصاف پڑھے نے انجیل وچ پڑھے نے میں دے اوصاف پڑھے نے اللہ اللہ جدھر جدھر جاندا ہے نا میں ویکھ رہا کوئی پتھر کوئی درخت ہو جائے نہیں جڑا جوال جھکیا نہ ہووے میں ویکھ رہا واں آسمان دے ایک بدل دا ٹکڑا ہے جڑا دوتے سایہ کر کے نال نال پہ چلدا ہے تے میں ادھے چہرے وال ویکھیا مینوں انجیل دیا بشارتاں یاد آ گئیاں اے بابا میرے نبی دا ہاتھ پکڑدا ہے فاخذ بید رسول اللہ کہہ دو صلی اللہ ہو مصطفیٰ اچھی کو وہ صلی اللہ ہو صبر صاحب قاری رضا صبر صاحب فاخذ بید رسول اللہ صلی اللہ علیہ وسلم بابا کی اندر توجہ کرنا انا فقالا ھذا سید العالمین ھذا سید العالمین ھذا رسول رب العالمین یبعثہ اللہ رحمت للعالمین آندہ ہے اے ہاتھ پکڑ کے آندہ ہے اے تے اللہ دے رسول دا اللہ دا آخری رسول ہوئے گا ھذا رسول رب العالمین اے اللہ دا آخری رسول ہوئے گا ھذا سید العالمین اے سارے جہان دا سردار ہوئے گا ھذا یبعثہ اللہ رحمت للعالمین اللہ نے انہوں سارے جہان دی رحمت بنا کے بھیجیا لوگوں اے میرا نبی او بابا کی آندہ ہے او محمد صلی اللہ علیہ وسلم رائے حق بھی ستائے جاؤ گے بڑے رلائے جاؤ گے رائے حق دی خاطر تسی تڑپائے جاؤ گے اللہ دی توحید دی خاطر حق دا پرچم بلند کرن دی خاطر بڑے ستائے جاؤ گے جو کچھ انہاں دے نال ہویا تواڈے نال ہی ہوئے گا وطنوں بے وطن کیتے جاؤ گے تواڈے تے پتھر برسائے جان گے تیر چلائے جان گے کاش ادوں تک میں بھی زندہ ہوندا میں کراں گی قبر دے اندر لتاں لٹکا کے بیٹھا وہاں بڑھا ہو گیا وہاں لیکن کاش میں ادوں زندہ ہوندا جیڑا تیر تواڈے والا ہوندا میں اپنے جسم تے کھاندا جیڑا کوئی پتھر تواڈے والا ہوندا میں اپنے جسم تے کھاندا لیکن میں اس بات دی شہادت دینا وا تو واقعی اللہ دا آخری رسول ہے اور نہیں تے قیامت والے دن مینوں بھی اپنے غلاماں بھی شریک کر لینا اللہ کو جوانیاں آئیاں میرے مصطفیٰ دے اللہ پھر جوانیاں بھی آئیاں صدقے جوان تے جوانی کیوں ہو جائے میں صدقے میرا پیر میں صدقے او پیر سونے سید اللہ ثانیہ او صدقے او پیر سونے تھک دے نہیں گئے سچ سچ بولے جھوٹ نہیں بولنا صدقے او پیر سونے سید اللہ ثانیہ نگاہ نہیں سی اتاں چکی او آیاں جا جوانیاں شرم و حیا والی او چل گیا چالے میرا پیر محمد جیڑا آمنہ دلال
او تیرا بھی ہے تے کوئی مینو بھی وکھا لے، او تیرا بھی ہے تے کوئی مینو بھی وکھا لے، میرا پیر محمد جیڑا آمنہ دلال ہے، او میرا پیر فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا، فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا، دنیا نو وال دس گیا رہن تے سہن دا، تر گئیاں قسمتاں جو رل بیٹھے نالے، میرا پیر محمد جیڑا آمنہ دلال، او تیرا بھی ہے تے کوئی او کاری رضا نو وکھا لوے، میرا پیر محمد جیڑا آمنہ دلال، اللہ نے امام کائنات نو جوانیاں بھی عطا فرمائیاں، او لوگو میرا آقا گزر رہندا ہے نگاواں نمیاں کر کے، اللہ نے امام کائنات نو شان بھی دتیاں، لیکن سنو سنو میرے آقا دی شادی ہوئی نا، اور نوجوانوں اللہ کرے تواڈیاں جوانیاں سونیاں بن جاون، میرے آقا دی شادی ہوئی نا، اور اے ہوئی خدیجہ اللہ اکبر، اور جد وچوں اللہ نے بیٹیاں عطا فرمائیاں، توجہ کرنا میرے محبوب نبی دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، اللہ اکبر، لوگوں میرے نبی دی بیٹی ہے نا، ادھی شادی ہوئی، اللہ نے بیٹا عطا فرمایا، تو تقریباً 2 سال دا بیٹا ہے، میرے نبی دی وہ اللہ اکبر جناب صدا آ گیا، بیٹی نے پیغام بھیجیا، ابو جی ذرا جلدی آؤ، میرا بیٹا کشمکش موت دی کشمکش دے اندر ہے، ابو جی ذرا جلدی آؤ، میرا بیٹا بڑا سخت بیمار ہے، موت دی کشمکش دے اندر ہے، تو میرے نبی نے پیغام بھیجیا، نالے اے سلام بھیجیا، بیٹی اللہ دی تیرے دے سلام دیا ہو ملے، میرا پیغام سن، اے اللہ دا دتا مال ہے، اللہ چاہے تے رکھ لے دے دے وے، چاہے تے واپس لے لے وے، کیوں میں اے بیٹیاں بیٹے کون دیندہ ہے؟ عقیدہ بھی بناؤ تیہاں پتر کون دیندہ ہے؟ ساڑھے پتہ کی ہے آنے لے تیرے تی پتر نہیں نہ ہوندہ تے فلاں تھا ہے گی ہو، ایک تھا ہے گی اتھے ٹر جا کی ہونا، آہے اتھے بیری لگی آ این کر کے چولی اڈ کے کھڑا ہو جائیں، تے جے تیری چولی بھی تو بیری دا پتر ڈگ پیا تے سمجھ لو تی ہوئے گی، تے جے بیر ڈگ پیا تے سمجھ لو کی ہوئے گا، جے پتر ڈگیا تے کی، تے جے بیر ڈگیا تے کی، تے جے میں آکے سارا ٹان ہی ڈگ پیا تے پھر کی، کیوں جی طاہر بھائی، جے سارا ٹان ہی ڈگ پیا تے پھر کی، سنو آل حدیث دا عقیدہ سنو، قرآن آندہ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء حکیما انہو علیم قدیر۔ کتے دھیاں نیریاں عطاؤندہ ہے، کتے پتری دتی جاندہ ہے،
او کتے دھیاں نیریاں عطاؤندا ہے کتے پتری دتی جاندا ہے کتے رلوی بارش پاندا ہے کتے رلوی بارش پاندا ہے تے کئیاں لئی ہے انکار ایک دن مر جانا اللہ باج نہ غیر پکار اتھے نہیں رہنا کیوں بھئی ایک کون دیندہ ہے بولو جنہ کو نہیں اللہ انہوں نے بھی دے وے اللہ جنہ کو تیاں نے پتر کوئی نہیں اللہ اپنی رحمت نہ بیٹے بھی عطا کر اللہ کئی میرے بھائی میرے نوجوان بھائی میریاں بہنا یا اللہ جنہ کو اولاد کوئی نہیں نرینہ اولاد عطا فرما آمین آکھو اچھی آکھو پوت دیوے تے دیندہ اللہ آئی اور پوت دیوے تے دیندہ اللہ آئی تو رکھ رب تے تسلائی چھڑ پاپی آندہ تو پلائی تیرا ہو جاؤ بیڑا پار ایک دن مر جانا اللہ باج نہ غیر پکار ایتھے اللہ تے دیتا پتر ذات الہیہ کنے دیتا ہے جنہوں نے اللہ دیتا ہو تے کم از کم بولو سارے نو اللہ دیتا ہے دیتا پتر ذات الہیہ تو دیندہ پھر دہائیا میری باپیاں بوٹی لائیا نہ ایڈا ظلم گزار ایک دن مر جانا میرے آقا فرمانے دھیے اے پتر اللہ دیندہ ہے اللہ چاہوے تے عنایت کر دے وے چاہے تے واپس لے لے وے دوبارہ پیغام بھیجا دوبارہ پیغام بھیج کے آندھی ابو جلدی آ جاؤ میرا بیٹا موت دی کشم کش دے اندر ہے میرے محبوب نبی گئے اللہ اکبر آقا نے اپنے نواسے نو اٹھایا این کر کے دعا ہتھاں تے چکیا میرے آقا دی اکھاں میں آنسو جاری ہو گئے حضرت اسامہ رضی اللہ تعالیٰ عنہ اور لوگوں اسامہ بن زید ہے میرے پیغمبر دا منہ بولا بیٹا ہے اے جناب پتہ کی آندہ ہے اے تے پرانی مشک دی طرح ہے انی گل حضرت اسامہ دے منہ جو نکلی میرے آقا دی آنکھاں میں آنسو جاری ہو گئے اور رسول اللہ رون لگ پائے نواسے دا غم دل وچ آیا میرے آقا دے آنسو ڈل پائے قرآن آندہ فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا آو آخری گلہ سن لو اور لوگوں میرے نبی دا ایک صحابی حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ نو بیمار ہو گئے اور بیماری جڑی ہے نا ایسی ایک بندے نو لاغر کر جاندی ہے میرے آقا نے فرمایا صحابیو اٹھو اپنے ویر سعد دا پتہ لے آئیے میرے آقا ٹر پے او سرحالی دے رہن والے ہو اے بھی پیغام نوٹ کر لو اگر میرے نبی نے فرمایا بندہ باوضو جاوے صبح جاوے بیمار پرسی کرن واسطے انہوں پوچھن واسطے صبح جاندا ہے آقا فرمانے رب دی رضا واسطے جاندا ہے تے فرمایا شام تک اودے واسطے آسمان دے 70,000 فرشتے رحمت دیا دعاواں کر دینا تے جڑا بندہ شام نو جاندا ہے صبح تک او دے واسطے رحمت دے 70,000 فرشتے دعاواں ہی کرتے رہندے نے اس واسطے بیماران دا پتہ لیا کرو اگر کوئی نماز وچ مسلمان بھائی نہیں آیا بزرگ نہیں آیا اگر کوئی میری ماواں بہنا اگر کوئی ماں بہن نہیں آئی تے میری ماواں بہنا دا حق بندا ہے پتہ لینا اج ساڈی فلاں بہن نہیں آئی اگر جوان ہے تے جواناں دا حق بندا ہے کہ اس جوان دے گھر ٹر جاون اج نماز وچ نہیں آیا جے کوئی بزرگ
بزرگ ہے تے بزرگ دا حق بنتا ہے اودے گھر جا کے اودی پتہ لے من میرے آقا ٹر پے جدو اتھے پہنچے نا تے سارے لوگ گھر والے جمع نے میرے آقا فرما دے لے کیا سعد گزر گئے نے گھر والے آنکھیا سونے حالے تے فوت نہیں ہویا سعد زندہ ہے میرے آقا نے سعد دی حالت ویکھی ہے میرے آقا دی اکھاں وچ آنسو جاری ہو گئے آقا فرماندے نے صحابیو اے اکھاں نال رونا رب دی رحمت جے اکھاں نال رونا رب دی رحمت ہے اور لوگوں میرے آقا دی اکھاں وچ آنسو رسول اللہ دے آنسو قرآن دا فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا غور کرنا جنگ بدر دا موقع میرے محبوب نبی علیہ السلام دی پیاری بیٹی لخت جگر سیدہ ام رقیہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار نے آقا فرمانے عثمان آج تو اپنے گھر رہنا ہے اپنی بیوی دی تماداری اپنی بیوی دا علاج و معالج واسطے آج تو گھر ہی رہنا ہے عثمان گھر میرے آقا جنگ بدر دے چلے گئے اللہ رقیہ دے بیمار ہاتھ آسمان والے اٹھ دینے رقیہ رو کے آندھی اللہ سونیا میرے بابل محمد نو فتح نصیب فرما ادھروں عثمان نو آندھی ہے عثمان میڈے سر دے سائیں جاؤ نا جا کے ذرا پتہ تے لے کے آؤ اللہ نے میرے بابل نو فتح دیتی ہے کہ نہیں مسلمانہ نو فتح ملی کہ نہیں حضرت عثمان جاندے نے بے کے واپس آ جاندے نہیں رقیہ حالے تک کوئی خبر نہیں پہنچی آخری گل سنو بعد ختم کریے میرے آقا علیہ السلام فرما دے لے اللہ ادھر عثمان جڑے نا اے جاندے نے تے جناب ویک کے واپس آ جاندے نے آخری ویلا آیا اللہ نے مسلمانوں نو فتح نصیب فرمائی مسلمانوں نو اللہ نے اے جناب فتح عطا کر چھڑی ہے اے پیغام لے کر کے قاصد پہنچے ہے ادھر رقیہ دے بیمار ہاتھ آسمان وال اٹھے ہوئے نے اور بابل دا راہ تک دیا اے رقیہ میرے نبی دی لخت جگر نور نظر اللہ رقیہ میرے نبی دا راہ تک دیا اور بابل دا راہ تک دیا اے جناب بیمار ہاتھ سمان وال اٹھے ہوئے ہولی ہولی تھلے آ گئے آخر اکا بند ہو گئی روح جسم اتر تو ہمیشہ وہاں تے رخصت ہو گئی رقیہ فوت ہو گئی بابل دا راہ تک دیا ہمیشہ دنیا تو رخصت ہو گئی اللہ عثمان اپنی بیوی رقیہ نو اے جناب قبرستان لے کے گئے جنازہ پڑھا کے دفنان واسطے ادھروں قاصد پیغام لے کے آ گیا تے آندہ ہے او مسلمانوں خوش ہو جاؤ اللہ نے آج فتح عطا کر چھڑی ہے کافر غالب نہیں مغلوب ہو گئے کافرانو شکست ہو گئی مسلمان غالب ہو گئے آو ویرا آج بھی ویلا ہے اگر مسلمان ایمان والا بن جاوے کعبہ دے رب دی قسم ہے مسلمان غالب آ سکتا ہے کیوں بے مسلمان غالب آ سکتا ہے کہ نہیں وی آدمی ہومن ایمان والے کنے تے فرمایا 100 آدمی تے پاری نے تے جے 100 آدمی ایمان والا ہوئے تے 1000 تے پاری ہے اللہ ساڑھے ایمان پختہ کر دے آجڑیاں کافران دیاں قوماں اور یہودیاں دیاں طاقتاں
آج ساڈے تے مسلط ہو رہی نے، دشمن مسلط ہو رہا ہے۔ کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا، اگر مسلمان یک جان ہو جائے، ہر مومن، ہر مسلمان، ہر بزرگ، ہر جوان، ہر نبی دا غلام، چاہے بریلوی ہے، چاہے دیوبندی ہے، چاہے حنفی ہے، چاہے شافعی ہے، چاہے مالکی ہے، چاہے حملی ہے، اگر محمد الرسول اللہ دا کلمہ پڑھن والا ہے، لا الہ الا اللہ دوتے ایک جان ہو جائے، ایک پلیٹ فارم تے جمع ہو جائے، کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا، دنیا جہان دی جتنی مرضی کوئی سپر طاقت ہوئے اور ایمان والیاں دا مقابلہ بولو کر سکتی؟ بولو کر سکتی؟ نہیں کر سکتی۔ اللہ ساڈے وچ او ایمان دا جذبہ پیدا فرمائے، اللہ ساڈے اندر او ایمان دا جذبہ پیدا فرمائے۔ میں عرض پیا کرنا وا، اللہ نے مسلماناں نو شکست نہیں بلکہ فتح دیتی ہے۔ کنے مسلمان؟ 313۔ کنے؟ 300؟ اب بولو کنے؟ 313 غالب آئے کہ نہ آئے؟ بولو۔ آج جڑے نا آج مسلماناں دے علماء اور ویکھو حافظ محمد سعید امیر مجاہدین آج نظر بند نے، کیوں؟ انہاں نو ڈر ہے۔ اگر ڈر نہ ہوندا اس اللہ والے نو کیوں بند کیتا ہوندا؟ نظر بند کیوں نے؟ آج بڑے بڑے حق والے انہاں جناب نظر انداز کیتا جاندہ ہے، حق والے دی بات نو سنیا نہیں جاندہ، حق والے دی بات نو اثر ویسے ہی جناب ویکھیا جاندہ ہے۔ کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا، اگر ایمان والے پختہ عزم کر لیول، اللہ فرمانے نے ارادے تسی پکے کر لو، توکل دا بھروسہ میرے تے کر لو، میری مدد اپنے آپ ہی آ جائے گی۔ وَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ ارادے جن کے پختہ ہو، نظر جن کی اللہ پر ہو، تلا تمہید موجوں سے وہ گھبرایا۔ آؤ آخری بات سنو، میرے آقا دی بیٹی سیدہ ام رقیہ نو لے کر کے اے پہنچے نا، ادھر جناب مسلمانہ دے اندر اعلان ہو گیا کہ اللہ نے مسلمانہ نو فتح عطا فرمائی۔ 313 فتح یاب ہو کے آگئے۔ اللہ لالو گھراں وچوں دیوانہ وار نکل آئے، اللہ دے رسول دا استقبال کرن واسطے، مبارکباد کہن واسطے۔ جدو لوگ گھراں وچوں باہر آئے، اللہ اللہ میرے آقا اس پاسوں ویندے نے، انج کر کے نظراں ماری جاندے نے، ویکھی جا رہے نے، او سارے نظر آندے نے، نہ ہی میری رقیہ نظر آندی ہے، نہ ہی میرا عثمان داماد نظر آندا ہے۔ ایک صحابی کھڑا کھڑا ویکھ رہا ہے، میرے محبوب نبی دیاں متلاشی نظراں نو بھانپ جاندا ہے، عرض کردہ سونیا تہاڈیاں نظراں اور جنوں تلاش پیاں کر دیا نے، او تے ہمیشہ ہمیشہ واسطے تہاڈا راہ تک دیا ہمیشہ ہمیشہ واسطے من مٹی تھلے دفن ہو چکی ہے۔ اللہ، یعنی رقیہ فوت ہو گئی ہے۔ تے میرے آقا دی اکھاں وچ آنسو جاری ہو گئے، رسول اللہ کے آنسو سرحالی والے ہو، رسول اللہ کے آنسو فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا۔ میرے آقا رو کے فرماندے نے، دلونی علی قبرہا، میں نو اپنی بیٹی دی قبر تے لے چلو۔ لے آندا گیا، آقا کھڑے ہو گئے، ان کر کے جناب دعا پہ کر دینے، اللہم اغفر لہا ورحمہا، اللہ سونیا میری بیٹی نو معاف فرما دے، ادھو تے رحم و کرم فرما۔ میرے آقا رو رو کے دعاواں کر رہے نے، اللہ کو میرے پیغمبر
دے آنسو قرآن دا وَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا. اے رسول اللہ دے آنسو نے اللہ اور بچپن بھی آلہ تے لڑک پن بھی بولو بولو سارے جوانی بھی تے بڑھیپا بھی پوری 63 سالہ زندگی آلہ تے او بھی دور گزریا نا جدو میرے آقا دی بہن شیما میرے آقا نو چک کے لے جا رہی ہے تے دور نکل گئی دور چلی گئی نا دوپہر دا ویلا سخت گرمی ہے تے ماں حلیمہ دوڑ دیاں لب دیاں پھر دیاں نے آندیاں نہیں شیما اپنے ویر محمد نو چک گئے کدھر لے گئی ہیں تانو پتہ نہیں سخت گرمی ہے شدت دی اللہ تے شیما جڑی جواب دین دی ہے اور سنو سرحالی دے رہن والے ہو پچھلے جلسے وچ بھی میرے دوستاں نے فرمائش کیتی سی لیکن میں پوری نہیں نہ کر سکیا اور آج میں انشاءاللہ پوری کر کے چھڑاں گا جو میں کریے کہ نہیں تواڈا دھیان چاولا والا تے میرا دھیان تواڈے والا ہے جی اللہ جدو آئی نا دھیان نہیں امی تینوں کی دساں میرے ویرے نو توپ لگ دی کیوں نہیں لگ دی آنی امی میں جدھر چکے لے جانی ادھر آسمان دیکھ بدل دا ٹکڑا ہے اور نال پہ چل دا ہے تے جناب میرے سونے ویرے محمد نو توپ لگ دی اللہ جنہ پہنا دے ویر کوئی نہیں نیک ویر دے دے اللہ جنہ کول تیاں پتر کوئی نہیں پتر عطا فرما تے اے جناب اٹھا کر کے نا اپنے ویرے نو تے جناب چکی پھر دیئے تے آندھی سو جا محمد سونے میری اکھاں دے تاریا سو جا محمد سونے میری اکھاں دے تاریا صدقے میں واری تے تو رب دے پیاریا سو جا محمد سونے اچھی گیا تو صلی اللہ اللہ پتہ کی آندھی ہے آندھی حسبوں تے نسبوں ساڈا رشتہ نہ کوئی حسبوں تے نسبوں ساڈا رشتہ نہ کوئی چاچیوں تائیوں تیری سانجھ نہ ہوئی پر جگ تو پیارا لگنا اور جگ تو پیارا لگنا اے دیواں دھروئی سوہنیا تو تا میرے کلیجے نو ٹھاریا سو جا محمد سونے صلی اللہ ویکھو چاول ویکھ کے تو انو درود بھول گیا کہہ دو صلی اللہ اچھی کہہ دو صلی اللہ تو انو قسم لگے تو ہون چاول کھا دے درود پڑھنا ہے صلی اللہ علیہ وسلم سو جا محمد سونے میری اکھاں دے تاریا صدقے میں واری تے تو رب دے پیاریا سو جا محمد سونے صلی اللہ ربا اے ویر میرا مانے جوانیاں تیرے درباری کو عرض سنانیاں اے مٹھڑا من ٹھار ہووے مٹھڑا من ٹھار ہووے جگ دا سرداریا سو جا محمد سونے میری اکھاں دے تاریا صدقے میں واری تے تو رب دے پیاریا سو جا محمد سونے جدوں دا گھر ساڈے
پایا اس پھیرانی رحمت برکت لایا آن کے ڈیرانی مکی غریبی ساڈی ہویا فضل ودھیرانی مکی غریبی ساڈی ہویا فضل ودھیرانی او ویڑے ساڈے لگیا ویڑے ساڈے لگیا چانن چمکاریا سو جا محمد سونے میری اکھاں دیا تاریا سو جا محمد سونے صلی اللہ سونے دے آیا سانو ملیاں بھلائیاں نی ساڈے گھروں نکلیاں دور بلائیاں نی سونے دے آیا مولا رحمت پائیاں نی کرم کمایا ساڈے پروردگاریا سو جا محمد سونے صلی اللہ اچھی کہہ دو صلی اللہ آیا اے ویر میرا ہوئی روشنائی آیا اے ویر میرا ہوئی روشنائی ہو سینہ دے مال ٹوٹ گئے مک گئی وڈیائی ویکھے پیا ہر کوئی آکے بہن تے بھائی کسی دا نہ کوئی ایسا ویر پیاریا سو جا محمد صلی اللہ ویر کسی نو نہیں ہٹیاں تو لب دے محمد ساڈے حصے آیا اے کرم نے رب دے اس دے پیار میرے کلیجے نو ٹھاریا سو جا محمد سونے میری اکھاں دیا تاریا صدقے میں واری تے تو رب دیا پیاریا سن لو بھائیو ساڈا اے ہوئی پیرے سن لو بھائیو ساڈا اے ہوئی پیرے مرشد تے رہبر سونا شیما دا ویر جس دی محبت یارو کر گئی اخیر اس دی میں چاہت خاطر سارے جگ نو وساریا سو جا محمد سونے میری اکھاں دیتا بس کر رضا نہ کر لمبی تقریر اور بس کر رضا نہ کر لمبی تقریر جہان وچوں اکو آلہ بدر منیر اے ہوئی احسان کیتا اے ہوئی احسان کیتا بس کر رضا نہ کر لمبی تقریر جہان وچوں اکو آلہ بدر منیر اے ہوئی احسان کیتا رب قدیر مولا سبنا نو عزت دے دے مولا انہاں جواناں نو عزت دے دے اللہ بزرگاں نو عزت دے دے
ماواں بہناں نو عزت دے دے، اللہ سرحالی والیاں نو عزت دے دے، مولا رفیق بھٹی نو عزت دے دے، تو اپنے دربار آ۔ کیوں بھائی؟ کون عزت دیندا ہے؟ بولو، اور عزت کون دیندا ہے؟ کعبہ دے رب دی قسم اٹھا کے نواں قرآن دا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ مولا مومنانو عزت دے دے، اللہ سبنانو عزت دے دے، اپنے دربار آ۔ سو جا محمد سونے میری اکھاں دے اتار آ، صدقے میں واری تے تو رب دے پیار آ۔ سو جا محمد سونے صلی اللہ آئے تھے چمن میں تیرے، گلشن کی سیر کر چلے، سنبھال مالی تو باغ اپنا، ہم تو اپنے گھر چلے۔ دعا کرو اللہ بیمارن صحت یابی عطا فرمائے۔ اور آج دا پروگرام میرے محترم بھائی عبدالحمید محمدی رائے وینڈ تو تشریف لے آنے والے، نادر ریلوے اسٹیشن جامع مسجد خالد بن ولید، انہاں کو انشاءاللہ پچھلا پروگرام میں مل سکتا ہے، اور آج دا پروگرام انشاءاللہ تو ملے گا۔ دعا کرو اللہ سبنا دیا محنت قبول فرمائے، پریشان دی اللہ پریشانیاں دور فرمائے، مصیبت زدہ دی اللہ مصیبتہ دور فرمائے، اور اس ڈیرے تے اللہ اپنی رحمت نازل فرمائے۔ اللہ کیوں بھائی؟ اور ڈیرے والے محترم بھائی محمد طاہر بھٹی، اللہ پاک انہ دے مال و جان کاروبار برکت فرمائے، اللہ ریاکاری تو محفوظ فرمائے۔ وقت بہت زیادہ ہو گیا ہے اور انشاءاللہ پھر زندگی رہی تو رب نے موقع عطا فرمایا تو سال بعد ہی ملاقات ہوندی ہے غالباً۔ جے زندگی رہی تو ملاقات ہو جائے گی، تے جے نہ زندگی رہی تے معاف کر دینا، میرے واسطے دعا کر دینا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اللہ تیرے بندے عاجز لاچار گناہگار سیاکار قصوروار، اللہ اپنی رحمت نہ ساڑے سارے دے گناہ معاف فرما، اللہ دکھیاں دے دکھ دور فرما، پریشان دیا پریشانیاں دور فرما، اے اللہ مصیبت زدہ دیا مصیبتاں دور فرما، اللہ بیمارن اپنی رحمت نہ شفاعت فرما۔ یا اللہ جتھے تے مسلمان مرد عورتاں بچیاں بچے ہسپتال میں یا گھر میں بیمار نے، اللہ ہر ایک نو صحت کامل عاجلہ عطا فرما۔ یا اللہ سونے اپنی رحمت نہ بے اولاد نیک اولاد عطا فرما، اللہ جنہ دھیاں بہناں کول اولاد کوئی نہیں، اللہ نیک اولاد عطا فرما، اللہ جنہ کول اولاد کوئی
کوئی نہیں نرینا اولاد عطا فرما یا اللہ جنہاں کو بیٹیاں ہی بیٹیاں نے بیٹا کوئی نہیں اپنی رحمت نال نیک بیٹے عطا فرما اللہ میرے محترم بھائی جنہاں نے آج دا پروگرام رکھیا ہے اللہ اپنی رحمت نال انہاں دے اپنی رحمت نازل فرما اے غفور رحیم اللہ ریاکاری تو محفوظ فرما اے اللہ ریاکاری تو محفوظ فرما دکھلاوے تو محفوظ فرما یا اللہ جتنے ساتھی دور دراز تو آئے نے چل کے آئے نے پیدل آئے نے سواریاں تے آئے نے اللہ انہاں ساریاں دا ہونا قبول و منظور فرما اللہ انہاں ساریاں دا ہونا قبول و منظور فرما اللہ سونیا اللہ اپنی رحمت نال جو جو منگدے نے عطا فرما یا اللہ ساڑھے اس گاؤں دے اللہ شیخ الحدیث حافظ ثناء اللہ مدنی اللہ انہاں دی عمر دراز فرما اللہ سونیا صحت والی زندگی عطا فرما اللہ دین دا کم کر رہے نے بہت بڑا دین دا کم ہو رہا ہے اللہ اپنی رحمت اللہ انہاں صحت والی زندگی عطا فرما اے غفور الرحیم اللہ اے بخشنہار اللہ ساڑیاں دعاواں قبول فرما اللہ میرے محترم بھائی طاہر بھٹی صاحب اللہ انہاں دی محنت نو قبول فرما یا اللہ انہاں نے دعوت کی چیئے اہتمام فرمایا التزام فرمایا ہے اللہ انہاں دے مال و جان کاروبار برکت فرما ریاکاری تو محفوظ فرما گے اللہ آج دے پروگرام انہاں واسطے ذریعہ نجات دا سبب بنا دے اللہ ذریعہ نجات دا سبب بنا اللہ سانو زندہ رکھ اسلام تے موت دے ایمان تے اللہ مرد وقت کلمہ شہادت نصیب فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين آمين برحمتك يا ارحم الراحمين